زبان دے نال کدی کسے نو گال نہیں کڈی، میں زبان دے نال کدی غیبت نہیں کیتی، میں زبان دے نال کدی کسے نو دکھ نہیں پہنچایا، میں زبان دے نال کدی کسے مومن نو تکلیف نہیں دیتی۔ جیڑا بندہ منو زبان دی ضمانت دیندا ہے تے اپنی شرمگاہ دی ضمانت دیندا ہے، مراد کی ہے؟ جن نے پوری زندگی کدی زنا نہیں کیتا، کدی بدکاری دے نیڑے نہیں گیا۔ جگاں دے پیر فرماندے نے، فرمایا دو چیزاں دی ضمانت تسی دے دیو، ازمن لہ الجنہ تے جنت دی ضمانت میں محمد دے دینا وا۔ اللہ، بول اور بول دی ضمانت، بول اور بول، بول آندے نے پیشاب نو تے بول منہ نو، بول اور بول دی ضمانت تسی دے دیو، میں محمد جنت دی ضمانت تھانوں دے دینا وا۔ ہن کیڑا بندہ ہے جیڑا کہندا میں اج تک کدی گال نہیں کڈی؟ بولو نا ذرا، کیڑا بندہ ہے جیڑا کہندا کہ میں اج تک کسے دی غیبت نہیں کیتی، چگلی نہیں کیتی؟ بولو، بڑا اوکھا کام ہے۔ کیڑا بندہ ہے جیڑا کہندا ہے میں اج تک گناہ کولوں بچیا رہا، بدکاری اور زنا کولوں بچیا رہا؟ کوئی ہے اس دنیا دی اندر؟ جنت دی ضمانت ملے گی، لیکن پیغمبر دے معیار تے اگر پورا اترے گا، آقا فرماندے نے جیڑی گل میں کہنا وہ پوری تو کر کے آ جا، قیامت نو رب کولو جنت میں لے دیاں گا۔ اگے آئیے حدیث نمبر 2، میرے تھوڑے پیر و مرشد جناب محمد، کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے من وقاہ اللہ شر ما بین لحییہ و شر ما بین رجلیہ دخل الجنہ۔ جیڑا بندہ دو چیزاں دے شر کولوں بچ گیا ہے، ایک اپنے شر دے نفس دے شر کولوں بچ گیا ہے، ایک اپنی زبان دے شر کولوں بچ گیا ہے، آقا فرماندے نے داخل الجنہ، میں محمد نو جنت چ داخلے دی ضمانت دے دینا وا۔ آئیے ذرا غور کیجئے، زبانہ چو لچر گلاں کرنے والوں، زبانہ چو چگلیاں کرنے والوں، اور بعض دفعہ ایسا ہوتا ہے بندہ زبان چو ایسا بولدا ہے۔ ایک عربی دا مقولہ ہے، تیر تے تلوار دا زخم مٹ جاندا ہے پر قول تے زبان دا زخم نہیں مٹدا۔ زبان ایک تلوار ہے، اللہ نے اس تلوار نو منہ دی میان چ بند کر دیتا ہے، اور اس زبان دی وجہ تو بڑے بڑے خاندان جنہیں نے اجڑ گئے، بڑیاں بڑیاں خاندانہ چ نفرتاں پیدا ہو گئیاں۔ بعض دفعہ ایسا بندہ بولتا ہے زندگی بھر وہ بول جڑا بندے دے ذہن چو نہیں جاندا۔ تلوار دا زخم، تیر دا زخم مٹ جاندا ہے، وہ کور ہو جاندا ہے، لیکن جڑا بندہ کوئی بولی ماردا ہے نا، کوئی ایسی گل کردا ہے، وہ گل میں ممبر تے کھڑا واللہ بندے دے ذہن چو نہیں جاندی۔ اس طرح ہی ہے نا، نکی جی گل تو پانبڑ مچیا تے اگ لگی کھلواڑے، اس زبان نمانی نے کتنے کر اجاڑے۔ نکیاں نکیاں گلاں بندے نو بڑا دور کر دیندیاں نے، نکیاں نکیاں گلاں سکے پراواں دے اندر بڑی وتھ پا دیندیاں نے، بھیناں پراواں نو بڑا دور کر دیندیاں نے۔ میرے بھائیو، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا سی زبان نو پھڑ کے امسک لسانک، میرے صحابیو اس طرح زبان نو آقا نے پھڑیا، اپنی زبان نو روکی رکھیا جے، یہ دی وجہ تو قیامت دے دن لوگ موندے کر کے جہنم دا بالن بنا دیتے جان گے۔ بیبیو تسی بھی سن لو تے بیبیو تسی بھی سنو۔ آؤ ایک حدیث میں اور سناواں، حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے، تے حدیث بھی بڑی کمال دی ہے، ویسے ہر حدیث ہی کمال دی ہویا کر دی ہے،
جگاں دے پیر فرماندے نے ان العبد لا یتکلم بالکلمۃ من رضوان اللہ لا یلقی لها بالا یرفعہ اللہ بها درجات وان العبد لا یتکلم بکلمۃ من سخط اللہ لا یلقی لها بالا یحوی بها فی نار جہنم۔ جگاں دے پیر فرماندے نے بندہ ساری زندگی نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے، تہجد پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، لیکن آخری عمرے کوئی ایسا بول زبان چو کڈ پیندا ہے وہ جڑا کلمے پوری زندگی دیاں نمازاں تہجداں نیکیاں تے پانی پھیر کے وہ کلمہ انو جہنم دا حقدار بنا دیندا ہے۔ کئی بندے نہیں تو دوست کی ہے تو نہیں جنت چ جا سکدا، یہ جنت دوزخ ایتھے ہی ونڈن ڈے نے۔ یار رب زمانے دی کنجری تے بدکارا عورت نو معاف کر سکدا ہے تے اس دور دے مسلماناں نو رب معاف نہیں کر سکتا؟ صحیح بخاری دی روایت ہے، دو سکے دوست نے آپس دوست بڑا پیار، ایک نیک بڑا ہی دوجا بد بڑا سی۔ جڑا نیک سی انہوں سمجھاندا ہے گناہ چھڑ دے، گناہ چھڑ دے، گناہ چھڑ دے۔ وہ بعد نہیں ہوندا تے ایک دن نیک آندا تو نہیں بخشیا جانا، تے حدیث دے الفاظ نے آواز آئی اینو میں معاف کر چھڑیا تینوں نہیں میں معاف کرنا۔ کئی بندیاں نو اپنی نیکی تے اپنی نماز تے اینا غرور تے تکبر ہوندا ہے وہ کسے بندے نو بندہ سمجھتے ہی نہیں۔ اینا نمازاں دے تکبر نہ کریا کرو، عملاں تے تکبر نہ کریا کرو۔ او میریو بہنوں میرے بھائیو مت اینا نیکیاں تے غرور کر، اوتھے گل نیکیاں نہ نہیں بننی، او دی رحمت نہ بننی ہے۔ اس واسطے انہوں کیا کر اللہ میں اینا کچھ کر کے بھی تو انہوں تنہائی چ بہ کے کیا کر میں کچھ بھی نہیں کیتا، جی میں منو اللہ تیرا حق ادا کرنا چاہیے سی نا میں اوے نہیں کیتا۔ آئیے ذرا غور کیجیے، آقا فرماندے نے بندہ پوری زندگی بد عمل کردا ہے، نیکی کرن دی توفیق نہیں ہے، نیاں نیکیاں نہیں کیتیاں، لیکن آخری وار آخری عمر دے حصے دے اندر دنیا تو جان تو پہلے یہ دی زبان چو ایسا کلمہ نکل گیا ہے اور رب نو اینا چنگا لگا ہے، یہ دی زندگی دے سارے گناہاں تے پانی پھیر کے رب نے ایک کلمے دی وجہ تو انو جنت عطا کر دیتی ہے۔ تے جگاں دے پیر فرماندے نے آئیے جدو صبح دا ٹائم ہوندا ہے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے صبح دا ٹائم ہوندا ہے جدو آدم دا بچہ آدم دا بیٹا صبح کردا ہے، یہ دے جننے اذان ہے نا 360 جوڑنے تے زبان دے گے نا ایویں ہاتھ باندھے نے تیری مہربانی سدھی رہی۔ اے زبان نو کی آندے نے 360 جوڑ، اور پیغمبر دی حدیث ہے ایسا ہاتھ جوڑ آندے نے تیری مہربانی تو سدھی رہی، اگر تو سدھی ہے تے اسی بھی سدھے ہاں، اگر تو پٹھی ہے تے اسی بھی پٹھے ہاں۔ بہرحال ایک ٹاپک ہے کہ زبان دی تباہ کاریاں، یہ پورا ایک ٹاپک ہے، لیکن میں تھے تھوڑی تشریح کر رہے ہیں۔ آئیے میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے یہ زبان درست ہے تے پورا جسم درست ہے، اگر زبان درست نہیں یاد رکھیا جے قیامت نو بڑے لوگ نے جڑے زبان دی وجہ تو جہنم تے جان گے۔ آقا دی حدیث نہیں فرمایا میرے صحابیوں مفلس کون ہے؟ اللہ رسول جی دے کو درم و دینار نہ ہوئے، فرمایا نہیں تھوڑے ہاں مفلس ہوئے جی کو مال نہ ہوئے۔ مینوں پوچھو مفلس کینوں آندے نے، ایک بندہ آئے گا نیکیاں دے انبار لگے ہون گے، یہ دا چلان جنت نو ہو جائے گا، فرشتے لے کے نو وی آئی پی پروٹوکول نہ جنت نو ٹر پہ۔ ادھروں ایک بندہ آئے گا آن کے آکھے گا اللہ جی نے میری چغلی کی تھی، لا یدخل الجنت قطار، چغل خور کدی جنت سے داخل نہیں ہوئے گا۔ انہیں غیبت کی، دوجا نے غیبت کی تھی، چلو بھی نیکیاں انہوں دے دیو، تیجا نے گال کٹی نیکیاں انہوں دے دیو، چوتھا ہے گا انہیں تھپڑ مارے نیکیاں انہوں دے دیو۔ انہاں غیبتاں گالاں چگلیاں دی وجہ تو تیریاں نیکیاں انہاں نو دتیاں جان گیاں۔ آقا فرماندے نے نیکیاں مک گئیاں بندیاں دی لین لگی ہے، جڑے بندے رہ گئے نے
انہاں دے گناہ اس بندے تے مسلط کر کے انہوں جہنم رسید کر دیتا جائے گا. ہن دسو نا کیڑی چیز نے انہوں جہنم چ کھڑیا؟ وہ بولو تو صحیح کی ہویا جے؟ زبان نے. کی دم کران آئے بول دے نہیں پہ؟ خیر بولو تو صحیح نا، منو کو ہوں ہاں دسو. زبان نے جہنم کے جانتا سبب کی چیز بنی ہے، زبان بنی ہے. اس واسطے جگاں دے پیر نے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نو کیا سی، حضرت معاذ کہندے نے محبوب جی کوئی ایسا عمل دس دیو جیڑا عمل منو جنت چ داخل کر دے، جہنم کولوں دور کر دے. تے جگاں دے پیر فرماندے نے کف علیک ھذا، اوے معاذ اپنی زبان نو کنٹرول چ رکھیا کر. اے جڑی زبان ہے نا اینو کنٹرول چ رکھیا کر. جدوں زبان تے حضرت معاذ کہندے نے اللہ رسول زبان دی وجہ تو قیامت رو پکڑ ہونی. آقا فرماندے نے تیری ماں تینوں گم پائے معاذ، زبان دی وجہ تو لوکاں جہنم چ جانا ہے. اس واسطے جڑا بندہ مینوں ضمانت دیندا ہے اپنی زبان دی، اپنی شرمگاہ دی، میں محمد انہوں جنت دی ضمانت دینا وا. آئیے میں آگے فرمایا وَحَلْ يَكُبُّ النَّاسُ فِي النَّارِ عَلَى وُجُوهِهِمْ أَوْ عَلَى مَنَاخِرِهِمْ إِلَّا حَصَائِدُ أَلْسِنَتِهِمْ. جگان الپیر فرماندے نے لوکاں نو قیامت دے دن لتاں تاں کر کے سر ٹھاں کر کے جہنم دا بالن بنا دیتا جائے گا. وجہ کی ہوئے گی؟ انہاں دی زبان وجہ بن جائے گی. آؤ ایک بندے دوئے نے اگے آئیے. جگاں دے پیر فرماندے نے انا زعیم ببیت فی ربض الجنہ لمن ترک المراء وان کان محقا. میں ضمانت دینا وا اس بندے نو جنت دی جیڑا حق تے اتے وے، رائٹ تے اتے وے، ہے سچا ہے لیکن وہ جھگڑا نہیں کردا، لڑدا نہیں. حق دے اتے رہندیاں ہویاں وی لڑائی نہیں کردا، حق تے رہندیاں ہویاں وی کسے دوسرے بندے دے گلے نہیں لگدا، حق تے رہندیاں ہویاں لڑائی ترک کر دیندا ہے. آقا فرماندے نے میں محمد دے نو جنت دے اندر اللہ اکبر کبیرہ میں جنت دے گرد و نواح دے اندر اینو ایک محل دی ضمانت دینا وا. سبحان اللہ سبحان اللہ اللہ اللہ. نمبر 2 جگاں دے پیر فرماندے نے وَبِی بَیْتٍ فِی وَسَطِ الْجَنَّةِ لِمَنْ تَرَکَ الْکَذِبَ وَإِنْ کَانَ مَازِحًا. جگاں دے پیر فرماندے نے میں اینو بھی ضمانت دینا جنت دے وسط وچ ایک محل دی جیڑا مذاق دے اندر بھی جھوٹ نہیں بولدا. دسو اہی جدو آپس رل کے بیٹھے ہونے ہیں ایک دوسرے نو ہسان واسطے کنے جھوٹ مارنے ہیں؟ بولو ہن تے مولویاں نے ممبراں دے اوتے بھی مزاح بنا چھڑیا. صحیح گل جی، ڈرامے ممبراں دے بھی شروع کر دیتے ہیں لوکاں نو ہسا ہسا کے بے جائی. نبی علیہ السلام نے فرمایا جڑا مذاق چ جھوٹ نہیں بولتا توجہ کرو اور پرہیز کرو اس چیز تو. مذاق کرنا چاہیے، نبی علیہ السلام نہیں سب کرتے. نبی علیہ السلام نے ایک بڑھی اماں فرمایا اماں تو جنت چ نہیں جانا. وہ اماں رونے لگ پئی. فرمایا ماں رونی کیوں ہے؟ فرمایا اللہ رسول تو ہی جدو زبان نبوت چو کہہ چھڑیا میں جنت چ نہیں جانا تو پھر میں کتوں جا سکتا؟ فرمایا اماں جانا ہے تو جنت چ لیکن ادو تو بڑھیا نہیں ہونا تو جوان ہونا ہے. جوانا نے جنت چ جانا ہے، بڑھیا جنت چ نہیں جانا. صحابہ بہ کے آپس کھجوراں کھان دے نے ساریاں گٹکاں کڈ کڈ کے حضرت علی اگے ڈھیر لا دیتا. فرمایا علی انیاں کھجوراں کھا چھڑیاں نہیں ساریاں گٹکاں علی دے گئے. تے حضرت علی آندے نے محبوب جی انہاں گٹکاں سنے ہی کھا لئیاں نے میں گٹکاں کڈ کے رکھ لئیاں. اے تے مزاح ہویا نا. تے اے کی ہویا تیری ماں دی تے تیری بہن دی تے تیرے پیو دی تے تیرے ایویں دی وہ اس طرح دا سی تیری اماں ایویں دی. اے کی مزاح ہے؟ آ جڑے ڈرامے نے انہاں چوں ساڈی نوجوان نسل سکھ سکھ کے ایک دوسرے دے اوتے تانے مار دے.
انہاں مزاحیہ ڈرامیاں نے جواناں دی نسل نو تباہ کر چھڑیا ہے، اور اے نوجوان والدین دے گستاخ نے ہے نے کہ نہیں؟ بولو تے صحیح، ماں پیو دی عزت نہیں کرتے، جویں تے مراسی نے چوڑے وہ کہہ دی ماں بہن ساری کچھ ایک کری جاندے نے، ایویں نوجوان بھی اپنے ماں باپ دی عزت نہیں کرتے۔ آئیے جگاں دے پیر فرماندے نے وَبِبَيْتٍ فِي آلَ الْجَنَّةِ لِمَنْ حَسُنَ خُلُقُهُ، فرمایا دنیا دے لوگو جیڑا بندہ مینوں اپنے اچھے اخلاق دی ضمانت دیندا ہے، میں محمد انہوں جنت دے اتلے حصے دے اندر ایک محل دی ضمانت دینا وا۔ اچھا اخلاق اچھا ہونے بڑا بڑا کام، بڑا بڑا عمل ہے، لیکن اوکھا بڑا۔ نبی علیہ السلام دا اخلاق کیسا سی؟ اماں جی عائشہ نو پوچھا نا، ماں جی نبی دا اخلاق کیسا ہے؟ فرمایا اما تقرأ القرآن، کیا تو کدی قرآن نہیں پڑھیا؟ ماں جی قرآن تے روز ہی پڑھنا۔ فرمایا کان خلقہ القرآن، پورے دا پورا قرآن جیڑا ہے وہ میرے پیغمبر دا اخلاق ہے، میرے پیغمبر دا اخلاق پورے دا پورا قرآن۔ لاہوریو ایک حدیث اور سنو، قیامت دا دن ہوئے گا جدو بندے دا نامہ اعمال تولیا جائے گا، سب تو زیادہ وزن بندے دے اعمال دے اندر بندے دے اچھے اخلاق دا ہوئے گا۔ تے نبی پاک فرماندے نے جیڑا بندہ منو اچھے اخلاق دی ضمانت دیندا ہے، میں محمد انہوں جنت دے اندر اللہ اکبر کبیرہ ایک محل دی ضمانت دینا وا۔ فرمایا من ترک المراء وہو محق بنی لہو فی وسطہا، جیڑا بندہ سچا ہون دے باوجود جھگڑا چھڑدا جنت دے وسط وچ وی او دے واسطے ضمانت جنت دے وسط اندر گھر دی۔ فرمایا دنیا دے لوگوں، اماں جی عائشہ فرماندیاں نے سب تو زیادہ ناپسندیدہ شخص او ہے ابغض الرجال الی اللہ الالد الخصم، سب تو زیادہ اللہ دے ہاں او شخص ناپسند ہے جیڑا جھگڑالو ہے، جیڑا گل گل دے اتے ہٹ درمی کردا ہے، ہاں گل گل دے اتے سخت جھگڑا کردا ہے، نکیاں نکیاں گلاں تو گھر نو جہنم بنا چھڑدا ہے۔ کئی بندے نے پیسہ سٹ کے لڑائی لیندے نے، چھوٹیاں چھوٹیاں گلاں تو گھر نو دوزخ بنا چھڑیا، نکی نکی گل تو اپنی بیوی نو ڈاندا ہے، نکی نکی گل تو بیوی نو گالیاں دیندا ہے، بیوی نو ماردا ہے، چھوٹی چھوٹی گل تو جھگڑا۔ فرمایا دنیا دا سب تو بدترین بندہ یہ بندہ ہے جڑا اللہ دے ہاں ناپسند ہے، 24 گھنٹے جگرالو قسم دا انسان ہے۔ تیریاں نمازاں تیرے روزے کی آندے نے؟ کئی ساڈے بابے نے حاجی مسیت نماز تکبیر اولا نہ پڑھتے ہیں، گھر بڑی گندی زبان ہوندی ہے انہاں دی۔ میں چونکہ پورا پاکستان پھرنا، ہر بستی جانا، کئی جگہ تے ایک بچی آئی پسروری صاحب میرے امی آندے نے دادا ابو گھر چ گالاں بڑیاں کردے نے، اے وی ذرا مسئلہ بیان کریا جی۔ ہن دادے ابو ہوری کتھوں باز آؤن؟ اوتھے ہی دھیاں بیٹھیاں نے، اوتھے ہی نوہاں نے، اوتھے ہی بیوی ہے تے سارا کچھ بابا بکی جاندا ہے۔ بھئی یہ جھگڑالو قسم دا انسان جڑا گھر چ زبان محتاط استعمال نہیں کرتا، نبی علیہ السلام نے فرمایا اللہ دے ہاں سب تو ناپسندیدہ شخص اے شخص ہے جڑا چھوٹی چھوٹی گل تے جھگڑدا ہے اور جھگڑا کردا ہے۔ آئیے میں آگے چلا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کفا بھی کا اسمن اللہ تزال مخاسمن، اتنا ہی گناہ کافی ہے تھوڑے واسطے کہ تسی ہر ٹائم جھگڑ دے ہی رہو، ہر ٹائم لڑ دے ہی رہو، اتنا ہی گناہ کافی ہے۔ آئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ایک بندہ ہو رہے، اور ایک اگے ایک حدیث اور سن لو،
حضرت باز بن حکیم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا ویلن للذی یحدث فیکذب لیضحک بہ القوم ویل لہ ثم ویل لہ، اس شخص واسطے ہلاکت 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 ہے جڑا جھوٹ بول کے لوکاں نو ہساندا ہے، او دے واسطے ہلاکت ہے۔ اگے آئیے وَإِيَّاكُمْ وَالْكَذِبَ فَإِنَّ الْكَذِبَ يَهْدِي إِلَى الْفُجُورِ وَإِنَّ الْفُجُورَ يَهْدِي إِلَى النَّارِ وَمَا يَزَالُ الرَّجُلُ يَكْذِبُ وَيَتَحَرَّى الْكَذِبَ حَتَّى يُكْتَبَ عِندَ اللَّهِ كَذَّابًا، جیڑا بندہ جھوٹ تو بچدا ہے، برائی تو بچدا ہے، جھوٹی گل نہیں کردا، وہ انسان جیڑا سچا لکھ دیتا جاندا ہے، تے جیڑا بندہ گل گل تے جھوٹ بولدا ہے، نکیاں نکیاں گلاں تے جھوٹ بولدا ہے، جگاں دے پیر فرماندے نے یکتب عند اللہ کذابن، ایک وقت آوندا ہے اللہ دے ہاں جھوٹا لکھیا جاندا ہے۔